السلام علیکم. جی السلام علیکم. السلام علیکم جناب. جی بسم اللہ. وعلیکم السلام بھائی جان. کی حال ہے جی؟ اپنا نام دسو بھائی جان. میں ٹھیک ہاں. میں جناب میرا نام امام محمد بوٹا. کتھوں گل کر رہے ہیں؟ اچھا شوکت ٹاؤن جو بابی روڈ پر. جی بوٹا جی بسم اللہ کی فرماؤ گے؟ جو کہو بہت فرما دینا جناب. تسی پروگرام سن رہے ہو؟ ہاں جی. تے پھر کی فرمانا چاہو گے؟ پروگرام دے مطابق ہی گل کرو گے نا؟ بسم اللہ کر کے گل کرو. ہاں جی اندر دی گل. وہ تے پہلے ہی اندر ہوندی تے اندر سامان دی کیڑی گل ہے؟ اندر سامان بھی ہے. دنیا داری دیاں گلاں جڑیاں نے بہت دور بندے نوں پہنچاندیاں نے. چلو اے ہن فلسفہ نہیں. اے ویکھو بوٹا جی اے گل تے اودے نال جڑت ہی نہیں کھاندی جڑی تسی کر رہے ہو. نہیں دنیاوی تے اندر دی گل ہوندی. میں تھوڑا یا جناب اگر اجازت ہوے تے میں تھوڑی دسیاں. نہیں نہیں بسم اللہ جی آیا نو بھائی جی. تسی جو گل سوچدے ہو نا اندر اپنے من وچ. ہاں جی ہاں جی وہ اندر دی گل ہے جہدے نال تسی اپنے آپ نال گلاں کرتے ہو, اپنے آپ نال سلائیں پیندے ہو. وہ اندر دی گل ہے. وہ کی ہے تہاڈے اندر؟ کوئی ہے ایسی گل جہی لوک بھلے کی ہوے یا کوئی ایسی جہی تہاڈے بھلے کی ہوے تسی کر نہیں پاندے؟ تسی ڈرتے ہو باہروں؟ اچھا واہ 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 تسی تے بڑے گنی بندے. نہیں نہیں وہ ویکھو پتہ لگ رہا ماشاء اللہ تہاڈی گفتگو تو اس قدر کمال تسی گل کر رہے ہو کہ وہ تو ہی پتہ لگ رہا کہ تسی واقعی نہیں ڈرتے کوئی گل کرن تو. جنہ چیز اپنے وارس آپ نہیں بنتے تھوڑا کوئی وارس نہیں بنتا. چلو خیر ہوئے اندر دی گل سی جیڑی میں کر دتی ہے ذرا غور نہ سوچ لیا جی. ٹھیک ہے بہت مہربانی شکریہ. جی سلامت رہو سلامت رہو رب رکھا.